کھبے ہاتھ دے ان زور دے کے اوکھی اٹھی علی محمد دی خالی ولی ہوئی زخمی تھی میں پڑھ چھوڑے تو سے چپ کر کے سوڑ چھوڑے نہیں منتا اس بندے کو شیعہ ہاں بھائی امداد جڑا ہاتھ رکھ دو ہوئے دی ستر دے ہے تے ماتم نہ کرے جوانی مانے میں یہ ظفر صحیح ہے میں 70 اسلام آباد آکی ڈاکٹر اصغر حسین قاضمی ہند منہ تے ماتم کرے تو اٹھے آدھے غلام عباس نے پڑھ چھوڑے انہا مومنہ چپ کر کے سوڑ چھوڑے ایک منٹ رک جا میں ڈاکٹر میں جان دا کوئی اور بھی میری مجلسی ڈاکٹر میں پہنچی میری گواہی جیسی میں کہتا جی حکم کرو آدھے آج دے بعد اتنا میری نالی دا مسائل بڑھے نا میری طرف ہوئے لفظ ضرور رکھے میں ہاتھ بار کیا کہ بعد جی حکم کرو ماتم کر کے دے غلام عباس میں ڈاکٹر میں جاننا جس بندے دیا پسلیاں ترٹیاں ہوئی ہوئے نا او کو ساتھ اتنے تکلیف ہوتی ہے زہرا پاسے دے دور دے وے ہاں رو رو کیا دیے بابا تیرے بعد میں نو گھر را کے مارے آگے بابا میں نو دھینا دے پترہ دے سامنے مارا نے کر لے ماتا تیرے مذہبی جماعت ہو جائے حوالہ دیا بابا میرے چھوڑا والا لکھوئے گا میری سینڈ لے کے فرمیدے یا علی جنہوں نے کیوں علی فرمیدن سیدات تیری قربت روائیں گے تیرے دکھ روائیں گے یا علی بے قربت آمدون تیرے دکھ پہ روائیں کیڑے دکھ علی فرمیدن بدول مدینے دلوں دا کیا در چلو تچیل مقدمی تھی زبردی ستر آدم آجی بزرگم دی علی پہ فرمیدن سیدہ مدینے دلوں دا کیا در یا علی یادگار محمد نو آپ کوئی رومن دا وقت پڑھ رہا ہے اللہ ہوئی جوانی سونی ہے ازاداروں ایمی آنکھا اسی جی میں پڑھے میری سینٹ بھر میں دے یاری جے میں نو بھاری چنی رومن دے دے آج دے بعد شمون یہودی نو آنکھوں میں علی تیرے باپ کی مزدوری کے دن کو کرتا چند بندے سوچے دیں علی جیسا امام نبیان دا ناصر کائنات دا رزق منڈا من والا تے مزدوری اہل بیت جو کم بھی کی دیں تیرے میرے سمجھا من کام کی دیں ازاداروں تاریخ کی صدر روایت سمجھا کے پڑھنا چاہنا علی ڈھلی ادرات دلے شمون دے در تے دستک لیتی ہے علی بادشاہ دستک لیتی ہے شمون دروازہ کھولے یہودی ہا علی دی عزت جان دا مقام جان دا بے کیا دے یا علی اس ویلے رات دے تے میرے دروازے تے علی فرمیدن شمون ہمیشہ فرض مند ٹور کے آدھے یا علی کیڑی بات ڈھلی ادرات میں لائے آئیے علی فرمیدن کہ تیرے باپ کی مزدوری میں رات کو کرتا ہوں آج دے بعد اگے دن کو کردام آج دے بعد میں علی رات کو کرسا شمون ویر کے باوجہ شاہ دیا دے یا علی اتنی غربت چھا گئی ہے بزرگوں تھوڑی حیدی قسم عزادارو علی فرمیدن جڑی رات کو مزدوری کرسانا اس دی اجرت نہیں لینا آدھے یا علی بجا کیا ہے علی فرمیدن منگدہ ای ہو کو جان اپنے باویچ محمد دی زہرا کو رومانڈے میں تھوڑی حیدی کلیے جڑا گاندھی کھانا لیا شمون جلدی دے نال باو ظفر جادی بھر دوڑے موسر سہی جڑا واپس لے علی فرمیدن ہتھے کاغذ قلم دواد چاہی بتا علی دے قدمہ دے ہاتھ رکھے دے یا علی تو سا رومنا دے میں باغ زہرا کو لکھ دے گا کر میں ماتم تیرے مذہبی جماعتم جے دے علی فرمیدن باغ نہ لکھ دے اگر اسے کو پاسے دے ہاتھ رکھے علی روڑی آدھی بابا میں نو بہو ماریا نے بابا میرے چھوڑا وڑا لپینا ازاداروں اتنے حاجی صاحبان بیٹھے میری گواہی دے سے انہوں بیت الحضر نہیں پاؤ تم سے گرا چھوڑا میری سین وہ ہوتے بیرانے پہاڑ چھوڑے ہاں ایک محمود نامی ہے آدھے میری ناکہ گم ہو گئی ہے تاچی گم ہو گئی ہے میں ناکہ کو تلاش کرتا ہویا جدہ وہ ہوتے بیرانے پہاڑ کے قریب آیا نا میں پتھر بندے روندے نیچے موجی صدر دے تو رو نرو تیرے مقدر دی بات دی ناکہ تڑپ دی پئی ہے نا ایک دو میں ہاتھ دے رکھے سے پھر رو کے کھڑا دے میرا اللہ
میری ناکا بیمار کب کے گئی آدھے میری گل مکی ہے یکان پچھوین ہے بابا دھیر اڑ گئی ہے پیار کر رہے ہیں میرے واسطے ہے کیوں شرما کے بیٹھا ہوتا بابا دھیر اڑ گئی ہے آدھے اتنا لہجدار تھا گدائی والے آدھے میں نے زمین اجازت نہیں دیتا باجی کہ میں اس آواز والے پاسے منہ کر کے ٹکراؤں اداروں میں پڑھ سکی میں تو سن دے کی میں ان دوئے ہاتھ صحیح اکھاں دے لیتے ان پچھڑوں دا ٹوٹنا شروع غریب آکے بھی آدھے کھانے عزت علی پردادار بی بی ایڈے دکھے بیڑ کر کے رو رہی ہے بی بی آدھے بندے خدا ڈر جا میں آم مستور نہیں میں محمد دی خالی ولی بھی زہرا بی بی آدھے میں کو مدینے نہیں رو بڑے میں کلی میرے نال زینب نال تسبیح نہیں پڑھ سکتا میں سارے جملے چھوٹی جنوین دے قریب آ جاؤں آخری رات میری سینڈ دی بی بی فرمائے یا علی میں بچ دی نا میری انچان وسیعت ہے میری پہلی وسیعت ہے میری موت دی طلاق کسے کو دے یار ہے تو تیرے واسطے چھے گرمی زیادہ ہے شاید تو تھک پیا اسے جو تیری ہے نہیں نکلی بی بی رو کے پہ آدھے یا علی میری دوجی وسیعت ہے میرے جنازے چھوڑنا آمین جڑے میرے باپ محمد دے جنازے چھوڑے بابا جی میں ساڑھے علاقے دے اس کو لے کے آؤ اس کی بابا جی کسے خدا نہ کرے کسے دھی دبیو مر جاوے نا ساڑھے علاقے دے وچ ایک دھی دبیو مر گیا بابا جی جدا سے دفنات تے شامی واپس گھر لے نا سارے چار پائیں تے دی مٹی تے کرے رشتہ داروں دے پاس سے میں کیا دی میں کو دسو میرے پیو دے جنازے رش کتنا میں میرے داروں میں شبیر دلا کے راگدہ یاری سارا ایک بزرگ اٹھے سر جم کیا دے بیٹا جتنا تیرے پیو دے جنازے رش آنا اتنا آج تک کی وسطی دے جنازے کسے دے جتنا رش کوئی نہ یہ دنیا دی دی حضرت گدائی علیہ اللہ یا قرآن میرے سر تے رکھا تو رو نرو تیرے مقدر دی بات ہے سیدادہ کیڑا ماتمی ہے جڑا ہاتھ رکھ دیں صدر تے ہے تے ماتم نہ کرے سی اے دنیا دی دی حضرت آپ میں تے کوئی گھر دے 4 جنازے رسینا محمد دے جنازے 7 بندے بدول دے جنازے 9 بندے حسن امیر دے جنازے 11 بندے میں کو آج دے دی قسم ڈیرے آلیا تو رو مرو حسین ایدہ بڑا غریب ہے جنہ ترینی جنازہ پڑھیا کسے نہیں کارلے ماتم میرے مذہبی جماعتم جیسے جنی بھین رو کے آلی حسین کربلا جانے تو جان شام جانے میں لگا بی بی فرمائے کہ یا علی میری قبر دا نشان مٹا چھوڑے بی بی وصیت کر کے بیعت یا علی میری قبر تے قرآن آپ کے پڑھے 2008 دے وچ میں استاد محترم رال شاگرد ہم بورڈ سماوے مظفر شاہ جی میں یہ ستر آپ کی قبلہ علامہ وزیر حیدر نشیز ہے موسم سے وہ مصیف ہے کو شاگرد چاہے انہوں نے نواب مقامنی ہے چاہ کی کرسی تے بنایا میں جب میں یہ لفظ آکھا نا جو بی بی فرمے یا علی میری قبر تے قرآن آپ کے پڑھے قبلہ سے بائی شاہ جی ایک دن میرا دامن پکڑے تو رو کیا دے نزیز میں پڑھ چھوڑے میں مومن چوپ کر کے سوڑ چھوڑے میں کلمہ خط رکھیا کہ قبلہ حکم فرماؤ رو کیا دے نزیزہ اے میں اپنا روایت پڑھیے قرآن پڑھنا بہانا بی بی فرمائے دیئے یا علی میں زہرا دی قبر تے پڑھا دے میں بی بی آدھیے میں نے بھیرا کوئی نین میں کو گھر آکے مارے آنے سارے شامل ہو گئے بابا بی بی فرمائے یا علی میرے بعد شادی کلابی خاندان چو ضرور کرے علی فرمائے بطول تیرے بعد شادی نہ جوڑ ہوئے نہیں وہ بندہ بے شک نہ روے جیسے گھر سے بازی نہ کم نہیں
جڑا ارمان دے نوکر ہے میں خود میری پردے دے اندر ماں تے بہناں تے عزت دی صدر قام دی علی فرمائے شادی دی وصیت کیوں کر دی بدور رو کے پیا دے یا علی میری حسرت ہے تو شادی کر سونا میری زینب دے بھیرا دے اسے یا علی تو سجان دے دو نا میرے بھیرا کوئی نین میں کو گھر آ کے مارے آلے میرے آلے قسمت دی بات جے دے بھیرا کوئی نینوں کو گھر آ کے مارے آنے جے دے 18 بھیرا ہے او کو بازار صدا کے مارے آنے ہر کوئی آدھا مارو باغی دیا بھیڑا آ گئی ہے میں نو کروا بلا خبری آتا ازاداروں بی بی پر میں حسن حسین ماں دے قریب ہو بسویٹ دے قریب آگئے سادادے ماں دے قریب ہے میری سینڈ نے کے سنجا زخمی ہاتھ حسن نے سر دے رکھی مگر خود پری روکی اکی دی قصر میں میری سینڈ پہ پر میں دی حسن جی اماں بی بی ادھے نانن دی قبر کو جاؤ من کیا تو نانن دعا کرے سالی اماں بیمار ہے تو ادھی ہے نکلیے جو ہے شہزادے ماں دی گل سن کے نانے دی قبر والے پاسے ٹرن ازادار و مزار تو ٹرن میری سینڈ رو کے پئی ادھی عالیہ میرے قریب آ عالیہ سینڈ قریب میری سینڈ مظفر شادی ایک چھوٹا جی قمیص آیا ہے میری سینڈ رو کے پئی ادھی عالیہ میرے ٹر وجن دے بعد تیرا بابا علی قلابی خاندان جو شادی کرسی اللہ تک اس ماں ام البنین جو ایک ویر عطا کرے سی جدنا ہو سی عباس جتنے علماء میں دے نوکر بیٹھے ہو جب غازی دنیا تے آوے نا او ای ہو چولا پوا کے آکھے میری ماں پہ یادی آئی ای چولے دی لج رکھے میں زخمی ہتھا نال سیدھی رہیا گدائی آلے گھر دی حالت ہے انہوں نبیان دے سلطان دی مزار دی کیڑی حالت ہے نانے دی قبر دے بیران دے پاسو حسین بیٹھے نانے دی قبر دے سیران دی آلے پاسوں حسن دی کیڑی حالت ہے سجے ہاتھ نال ساردواں ماما لہائے ڈیرے غازی خان آلے نانے دی قبر دے سیران دی آلے پاسوں امیر حسن سیدزادہ ایمیں بیٹھے ایمیں یتیم مٹیاں دے بہنے نانے دی قبر دے ہاتھ رکھ کے بیٹھا دے نانا دعا کریا ساری اماں بیمار ہائے کر کے روانا لیا تیری ہائے نکلیے کوئی جواب نہیں آیا دو جوائن کر گیا دے نانا تینا او پتران جے کوئی دلیے موٹے دے جا کے مدینے دیا گلیاں جے دردہ آوے گدائی آلے کوئی جواب نہیں آیا تری جوائن کر گیا دے نانا تینا امیر حسنا تو سماتا کی تے کوئی جواب نہیں آیا حوصلے نال بڑا جب بھیڑا کو نصیب ہوئے روانا لیا جی میں نانے دی قبر دے پیرا دے پاس امداد جی میں حسین بیٹھا چوتھا بہن بابا ظفر شاہ جی حسن نہیں کیتا حسین دے صبر دی حد مل گئی ہے سجے ادنال سر تو ماما لائے حسن بھیرا دے قدمہ دے رکھے اجاز سے ہاتھ بن گیا دے حسن ناراض نہ ہوئے تو امیر آواز آدھی میں غریبا میرا کو مگر دادا نہیں آدھا آواز آدھی اجازت نے میں آوا میں دانے کھولو دعا مگدہ جڑا صدار جڑا کھڑے ہونا ڈیرے آلیا تیری رومی اکھی دی قسم ہے جڑا حسین آکے جو سر دو میرے تے کو منگن تک نہیں میں نانے کھل دعا مگدہ پھیرا امیر غریب دا سر جو میں رو گیا دن حسین مگ دعا میں دالیا جتنے حلقے تے بات بھی بیٹھے ہو جڑے ہاتھ رکھ دے ہو جڑے ماتم سواب سمجھے دے ہو بڑا حسنین بادشاہ دی یتیمی دلوے نہیں ہے تو ہو نہیں سکتا گدائیہ دے اجازت ملن دی دے رہی نانے دی قبر دے پیرا دے پاسوں حسین ماما رکھے نانے دی قبر دے سجے پاسے پردے دے اندر میری اماما دے بہنا دے اسے دی صدر ہے گدائیہ دے نانے دی قبر دے سجے پاسے مٹی دے ہی میں سندھے جی میں یتیم مٹیاں دے سونے سجاد نانے دی قبر دے رکھیا دے نانا حسن میرے میں غریب
मातम करो ना जेड़ा मातम सवाब समझे तेरा गाजी खाना लिया हुसैन दी गल मुकी है सैयदा नबी दी मजार हलिए कमर दोनी बहरैन ताज लताए अखी नहीं सामन दे बंदा लेना नबी दी आवाज आ दिया आहा ना लगा वाल वनो पा मर गई तेरे आले जल माद सुने हुसैन मिट्टी दे छाए भी बर्दाश्त करे दे कोई झिड़क दे मेरा गाली खाना दे भाई जन बच्चा बर्दाश्त करे दे मैं अखी नाल वेखे सैयदा जदा मान घर वंदे बच्चाओं दी झोली च बह वेंदे पवाई जा शादी गली च बई पा के वद दुखां दे हाल दे रो गया दे बाबा ज मैं को फुला मारे आज बाबा मैं को फुला झिड़ा करी दिए जदा नबी आखे जो बद वन्यो मां मर गई वे हुसैन नाने ते गली च बही पा दिया गली च बही पा के दे नाना तेरे टोलवन्या दे बाद मेरी मां त्राए घंटे दरबार खलोती रही है अगला वैन कर गया दे नाना तेरी हाथ लिखियो सन्ना ते पुरजे की दे आ गए अगला वैन कर गया दे नाना जे दरवाजे ते रुकदा मैं दरवाजे को अगला ही आने नाना जल्दे ओ दरवाजे को ही गला ले मल्ला तुम्हारी आई ओ दरवाजा मेरी मां दे पासे ते आया आदि आया माफी जरा दे मेरा मोसर शहीद हौसले नाल बाबा जी सुनने वास्ते भाई जान इतनी मेहनत कर रहे हैं अगला मैं कर गया दे नाना जय हाथ दे पोसे दे नहावे नाना जदा मेरी मां छड़िए एक लाले मां जदा ना कौन फुला नाना ये लाले मेरी मां ते हाथ ताजिया ना मारा जड़ी रो गया दे या अली मेरी आगली अदरू दिखाई बाबा रुकी वास्ते भी मैं थक नहीं गया मैं सोचे ना बड़ा औखी वैसे आज इजाजत दो पूरा मजमा में कबूल के जवाब दो जी मैं सहब किताब बहुरुल उम्मा वाले दी मैंने लिखी आज पढ़ा जा सारे बोलो बाबा जी से दो हे इजाजत बाद फरजा दी बोलो भैया नहीं बोलो सारा मजमा बोले हे इजाजत आज इजाजत रीति आई बात हाथ रख दे रोवन आवे बात मातम जरूर करे साहिब किताब लिख रहे शिया